القیس بھی کہہ سکتے ہو تے سرائکی دا میر تقی میر بھی کہہ سکتے ہو، جس نے سرائکی انہوں ایک نواں عروج دیتا جنہوں شاکر شجاع آبادی کیا جاتا ہے۔ میرے نالوں زیادہ یہ علماء اور ثنا خان اور آپ حضرات جانتے ہو کہ میں تو بہت دور رہنا ہے، معذور آدمی وہ بھی گل ہر بندہ سمجھ بھی نہیں سکتا، غریب بھی بلاد ہے۔ وہ ایک شعر ہے، اس شعر تے علماء دا کچھ اختلاف ہے، لیکن اس شعر نو سن کے ذرا وہ غربت دا اندازہ لگانا کہ غریب کتنے کہندے جنت وچ نا 72 حورا مل سن کہ وہ کہندا ہے کہ 72 حور دے وچوں گزارا ہک تے کر گھنسوں 71 حور دے بدلے اساں کو رج کے روٹی دے، یعنی وہ غربت دا اندازہ لگانا۔ لیکن جدوں انہوں پتہ چلیا نا با رب جس حال وچ رکھے اسی چ راضی رہنا ہے، وہ کولو کسی نے پوچھیا کہ تو بیمار بھی ہیں، معذور بھی ہیں، تیرے دولت بھی کوئی نہیں، بول بھی سیدھا نہیں سکتا، تے زندگی تے کدی شکایت نہیں ہوئی؟ انہوں سمجھ آ چکی سی بس شکایت نہیں کرنی۔ انہیں ایک شعر کیا، میں وہ شعر سنانا چاہنا ہے، شاید مخلص ہو جاؤ۔ وہ کہندا ہے اتھاں جو بھوگ بھوگے ہن اتھاں کوئی جزا مل سی۔ کدی بھی وہ دے سامنے شکوا نہ کریو با میرے کول دولت کیوں نہیں۔ اصل گل یہ اسی شمار ادا کردے ہیں جیڑی کول نہیں، ذرا پہلے ادی تے گنتی کر لے جیڑیاں نعمتاں رب تینوں دتیاں ہوئیاں نے۔ بندہ کہندا ہے میرے کول کوٹھی نہیں، او چلے کوٹھی نہیں تے ویکھنا جنہ دیاں 2-2 کنالاں وچ کوٹھیاں نے کھیڈن والا بچہ کوئی نہیں، تیرے کچے ویڑے رب 4-4 دیتے ہوئے نے، ذرا سوچتے صحیح نا تینوں رب کتنیاں نعمتاں دتیاں نے، شمار ادا کر جیڑیاں ہیں نے۔ کیونکہ اشفاق احمد کہتا ہے کہ زیادہ دی ہوس حاصل دا مزہ نہیں لین دیندی، زیادہ دی ہوس حاصل دا مزہ۔ پراڈو دے اندر بیٹھا بندہ پریشان ہوئے گا کیوں؟ وہ دولت ہور لینا چاہتا ہے، تے کھوتے ریڑی تے بیٹھا بندہ ہسدا ہوئے گا کیونکہ وہ حاصل دا مزہ پیا لیندا ہے۔ جو حاصل دا مزہ لیندا ہے نا وہ کامیاب ہو جاندا ہے، تے جیڑا زیادہ دی ہوس کردا ہے نا وہ کہندا ہے اتھاں جو بھوگ بھوگے ہن اتھاں کوئی جزا مل سی، تھکیڑے سارے لے ویسن نبی مل سی خدا مل سی، تھکیڑے سارے لے کہہ کے تے دیکھو نا۔ شاکر شجاع باندی رب نال گل کردیاں کہندا ہے ذکر تینڈے یار دا مولا کریندا رہ ونجاں، ذکر تینڈے یار دا مولا کریندا رہ ونجاں، تو بھی راضی میں بھی اپنا ہاں ٹھریندا رہ ونجاں، تینڈا مینڈا ہک جو ہے محبوب تاول انج کرا، تو عرش تے چانا گھنے میں اتھ چمیندہ رہ ونجاں۔ تو میرے بھائیوں نا جس حال وچ رب رکھے مخلص ہو جاؤ، دین واسطے کوئی بھی محفل منانی ہے نا دین واسطے منانی ہے۔ حضرت منصور بن عمار رحمت اللہ تعالیٰ علیہ، علماء کو پوچھو نا بہت بڑا ایک نام ہے منصور بن عمار دا۔ منصور بن عمار فرماندے نے میں سو رہا سا تے مینوں خواب وچ کسے فرمایا با منصور اٹھ شراب خانے جا کے تقریر کر، اٹھ جا کے شراب خانے واز کر۔ کہندے نے میری آنکھ کھل گئی، میں اٹھ کے نا تسبیح لے کے استغفار پڑھی، ایک ایڑی خواب ہے با شراب خانے اتے شرابیاں تقریر سنانی ہے۔ کہندے نے میں پھر سو گیا تو پھر خواب آئی، منصور اٹھ شراب خانے جا کے واز کر۔ فرماندے نے میں اٹھ کے وضو کیتا 2 رکعت نفل پڑھے، بھائی کیسی خواب ہے؟ تیسری باری جدو ستا تو پھر خواب آئی، تو اٹھیں گا یا کسی اور نو اسی منتخب کریے؟ تو اٹھیں گا یا کسی اور نو بھیجیے؟ کہندے نے میں اگے اٹھ کے بیٹھی سا تو دروازے تے دستک ہوئی، میں اٹھ کے دروازہ کھولیا تو اجنبی جیا بندہ، تو میں سلام کیتا تے جواب دے کے کہندا ہے منصور شراب خانے جو ممبر کتھے بچھانا ہے؟ تو میں کیا تینوں کنے دسیا میں شراب خانے تقریر کرنی؟ ہو سکیا جیڑا تینوں پیادا ہے نا تقریر کر، وہ مینوں پیادا ہے ممبر بچھا خطیب آ رہا ہے انہیں بیان کرنا ہے۔ تو فرماندے نے میں کیا ٹھیک ہے پھر جے تینوں حکم ملیا تے جتھے مرضی بچھا دے، کیونکہ ساڈا مزاج ہے نا
ਜਦੋਂ ਅਜੀਬ ਮਿਜ਼ਾਜ ਹੁੰਦਾ ਹੈ, ਕੋਈ ਕਹਿੰਦਾ ਮਾਈਕ ਮੇਰੇ ਹਿੱਦੇ ਰੱਖੋ, ਕੋਈ ਕਹਿੰਦਾ ਹਿੱਦੇ ਰੱਖੋ। ਮਾਈਕ ਤਕਰੀਰ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਬੰਦੇ ਕਰਨੀ ਹੈ। ਇੱਦਾਂ ਹੋਇਆ ਤੇ ਤਾਂ ਵੀ ਤਕਰੀਰ ਹੋ ਜਾਣੀ ਹੈ, ਤੇ ਜੇ ਇੱਦਾਂ ਹੋਇਆ ਤੇ ਤਾਂ ਵੀ ਹੋ ਜਾਣੀ ਹੈ, ਤੇ ਜੇ ਇਹ ਨਾ ਹੋਇਆ ਤੇ ਤਾਂ ਵੀ ਹੋ ਜਾਣੀ ਹੈ। ਇਹ ਕੀ ਹੋਇਆ ਬਸ ਫਰਮਾਇਸ਼ ਬਸ ਹੁਣ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਹੋਵੇ, ਤੇ ਜੇ ਖਰਾਬ ਹੋ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਤਕਰੀਰ ਨਹੀਂ ਕਰਨੀ। ਚੌਕੀਦਾਰ ਰਸੂਲullah ਦਾ ਦੇਂਦਾ ਫਿਰਦਾ ਹੋਕਾ, ਲੈ ਲੈ ਸੌਦਾ ਇਸ਼ਕ ਨਬੀ ਦਾ, ਉਹ ਅੱਲਾ ਦੇ ਲੋਕਾ। नए कपड़े पहने, अमामा सर पे रखिया, मैं 2 रकत नफल पढ़ के ना सिर सजदे च रख के किया, या अल्लाह तेरे महबूब दा दीन दा होका देन चले, और मैनू यकीन है ये हुक्म तेरी तरफों है, तू करम फरमावी। फरमाते ने मैं शराब खाने पहुंचिया, मिंबर बिछिया सी, शराब भी दुध बंदे खड़े ने, वो बिछाण वाले ने ऐलान किया, ओए शराबियो, अब बयान शुरू होने वाला है। शराब का मजा लै लिया जे, जरा वेखो रब दे जिक्र का की मजा है। तुसा इस चीज का मजा लिया यार, हुण देखियो मुस्तफा करीम दे जिक्र दे की मजे ने। फरमाते ने मैं मिंबर से बैठ के अल्लाह की हमद बयान की, सरकार से दरूद पढ़िया, फिर मैं गुफ्तगू शुरू की। मैं कि आओ शराबियो कितनी नाफरमानी पे करते हो, जेड़ा मां के पेट भी तुहानू रिज़्क देंदा रहा, जिहड़ा मां के पेट भी तुहानू सांस देंदा रहा, जिन्हें मां की बंद कोठ पेट की बंद कोठरी विच तुहानू हिफाजत नाल रखिया, जिन्हें दुनिया ते लियांदा ते तुहाडा रिज़्क नाल पहले मां दीयां छातियां भरियां, फिर तुहानू उन्हें जनाब मां दे दिल विच इतना तेरा प्यार रखिया, तू रोंदा गया तो मां नू पता चल गया, बाप दे दिल विच शफकत रखी, तेरे वास्ते धुप्पे जलदा रहा और कमांदा रहा, तेनू इतनियां नेमतां दित्तियां, तू सौंदा सी तेनू मिठी नींद भी अता फरमांदा सी, तू उठदा सी तेनू रिज़्क भी अता फरमांदा सी। ओ रब पुकार रहा है, ओ गुनाह विच लथपथ लोगो आ जाओ मेरी तरफ, तू 1 कदम चल के आएगा, मैं 10 कदम तेरी तरफ आवांगा, तू तेज चल के आएगा, मैं दौड़ के तेरी तरफ आवांगा। फरमांदे ने मैं रब दी रहमत की बात कीती, मैं ओदी करम नवाजियां दी बात कीती, मैं ओदी अतावां दी बात कीती। सफेद बाल ने शराब दी बोतल पकड़ी है, एक बाबा लड़खड़ांदे कदमां नाल मेरे करीब आके ना मेरे कंधे ते हाथ रख के कहंदा है, ओ मंसूर ए वाल चिट्टे हो गए ने शराब पीने, जे हुण उधर जावां ते कबूल कर लवेगा, ते हुण मैं जावां ते कबूल करेगा। फरमांदे ने मैं कहा तू अजे भी देर नहीं की, कदम बढ़ा सही, वो कबूल करेगा, उदियां रहमतां तेरे इंतजार विच ने, तेरा इंतजार पिया करता है, दुनिया तेरे इंतजार नाल थक जाती है, पर रब इंतजार करके नहीं थकता, वो अजे भी आवाज दे रहा है, आ जा मेरी तरफ। उन्हें बोतल चुक के जमीन ते मारी, कहता जी वो इतनी जल्दी माफ करता है, फिर वादा पिया करता अज तो बाद शराब नहीं पियागा, हुण मैं मस्जिद आबाद करांगा। फरमांदे ने मैं समझिया नतीजा निकल आया है, मैं और तकरीर शुरू कर दी, मैं हदीसां पढ़ियां, मैं कुरान दी आयतां पढ़ियां। एक जवान शराबी गिलास पकड़िया शराब दा, कहंदा मंसूर जे मैं आवां ते मैनू माफ करेगा। फरमांदे ने मैं हंस के आखिया इस्लाम नू जवाना दी ते ज्यादा लोड़ है, हाँ जा, और जे बुढ़ा कबूल हो गया तू ते बड़ी जल्दी कबूल हो जाएगा। उन्हें गिलास चुक के मारिया, कहंदा फिर तेरा मेरा वादा हो गया, अज तो बाद तू मैनू शराब खांदे जाना नहीं वेखेगा, तहज्जुद दे मुसल्ले ते जांदा वेखेगा। और मेरे भाइयों जे मुखलिस बंदा शराब खाने तकरीर करे, उथों नमाजी निकल आउंदे ने, असी तकरीरां कर करके भी अगर मस्जिद विचों नमाजी ना कढ सके तो फिर की फायदा। खुदा दा वास्ता जी ये ना सोचो कि असा हर साल मिलाद दियां देगा बालियां वधा दित्तियां, ये भी तो सोचो ना नमाजी कितने वधाए। अपना अंदाजे जिंदगी बदलो। 12 रबीउल अव्वल शरीफ के जदों जलूस होंदे ने, आखिर ते फिर तकसीम किए जाते हैं इनामात। जिन्हें लाइटिंग बहुती की एक इनाम उन्होंने मिलेगा, जिन्हें झंडियां ज्यादा लाइया ने एक इनाम उन्होंने मिलेगा, जिन्हें स्टेज ज्यादा सजाया एक इनाम उन्होंने मिलेगा। एप्रीशिएट करो, जरूर करो, इनाम दियो, लेकिन ये इनाम बाद विच होने चाहिए ने। लाइटिंग वाला इनाम बाद विच होना चाहिए।
چنڈیاں والا انعام بعد وچ ہونا چاہیے، سجاوٹ والا ایمان بعد وچ ہونا چاہیے. یہ پہلا انعام نہیں. پہلا کپ حاصل کرنے واسطے لائٹاں لاندیاں لوگاں دیاں نمازاں رہ گئیاں. پہلا کپ حاصل کرنے واسطے سٹیج سجاندیاں لوگاں دیاں نمازاں رہ گئیاں. وہ پہلا انعام اس بات سے ہونا چاہیے جہاں سال بھر تہجد دی نماز قضا نہ ہوئی ہوگی. پہلا انعام انہوں ملے گا. دوجا انعام اس بات سے ہونا چاہیے جس مسجد دا خطیب گواہی دے وے میں فجر دے وقت جدوں بھی آیا نا انہوں میں پہلی صف وچ دیکھے ہے. تو دوجا انعام انہوں ملنا چاہیے تاکہ مصطفیٰ دے عاشق تیار ہوں. اور جو حضور دا بن جاندہ ہے نا پھر زندگی تو سمجھ جاندی ہے نا. جیڑا کملی والے دا بندا ہے عزتاں او دا مقدر بن جاندیاں. ساڈے بہت بڑے خطیب گزرے نے اور بہت بڑے عالم دین اور بہت بڑے مفتی. حضرت مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ تعالی علیہ مولانا فرماندے نے کہ میں مدینہ پاک حاضر ہویا. اللہ سب نو مدینے لے جائے. نہ امیراں دی گل نہ غریباں دی گل ہے. مدینے چ جانا نصیباں دی گل ہے. ساڈے راول پنڈی بابا رہندا سی ہن تے 5-7 سال ہوئے نے فوت ہو گئے. وہ کہندا سی نواں پاکستان بنیا سی میں ادو جوان سا. اسلام آباد ایک مسجد دے باہر نا میں نمازاں تو بعد کپڑا بچھا کے تے ٹوپی تے تسبیح تے مسواکاں یہ ویچدا سا. عمر میری گزرتی جا رہی ہے. پھر جدوں بالاں میں تھوڑی تھوڑی سفیدی آ گئی تو میں اتنی عرصہ یہ ڈیوٹی کرتا رہا. تے کوئی مسواک لیندا سی نا تے میں کہندا سا یار دعا کری رب مینوں حج کرا دے. تے وہ مسواک لے کے تے پیسے دے کے کہندا سی بابا مسواکاں ویچ کے حج نہیں ہوندا پیسہ چاہیے. کہندے نے وقت گزرتا گیا. ہن بڑھاپا شروع ہو گیا. ایک دن ایسا آیا کہ پورا دن کوئی مسواک نہیں بکی, کوئی ٹوپی نہیں بکی, کوئی عطر نہیں بکیا. کہ شام دے قریب میں گھر جانا سی. اج تے ہانڈی دے بھی پیسے نہیں. کہندے نے میں سامان پیک پیا کرتا سا. میں گٹری بنی تو میرے قریب گڈی آ کے رکی. تو گڈی وچ میاں بیوی بیٹھے سن. تے وہ مرد مینوں کہن لگا بابا پریشان کیوں ہے؟ میں کہ آج مال نہیں بکیا. تو کہندا کی ہے دے میں دسیا ٹوپیاں تے تسبیحاں تے عطر یہ چیزاں نے مسواکاں نے. کہندا بابا یہ تھیلے وچ کتنے دا مال ہے؟ میں دسیا اتنے پیسیاں دا مال ہے. وہ کہندا یہ تھیلا چک کے میری گڈی چ رکھ تے پیسے میرے کولوں لے. کہندے نے زندگی چ پہلی واری میرا مال اکٹھا بکیا. میں اتنا خوش ہویا. میں پیسے لے لے تے مال وہ گڈی دی ڈگی چ رکھیا. انہیں گڈی توڑ دیتی. تے کہندا پہلا دن سی میں دعا کرانی ہی بھول گیا. بس دعا کر اللہ مینوں حج کرا دے. اگے ایک ٹوپی بیچ کے کہندا سا جو پورا مال بکیا تے یاد ہی نہیں رہا. بس میں خوش اتنا ہو گیا. تے دعا کر. انہیں گڈی چلائی تے چند قدم گئی ہو گئی. انہیں گڈی روکی تے کھڑکی کھول کے کہندا بابا جی ادھر آؤ. کہندے نے میں دوڑ کے گڈی دی کھڑکی کھول گیا. تو میں کہا بابو جی دسو. کہندا بابا تو حج کیتا ہے؟ کہندے نے وہ پہلا دن سی جدوں میں آپ آکھیا پتر تسبیحاں ویچ کے حج نہیں ہوندا, مسواکاں ویچ کے حج نہیں ہوندا, پیسہ چاہیے. انہیں گڈی دا ڈیش بورڈ کھولیا, چیک بک نکالی. کہندا میں کل ہی پتہ کر کے آیا حج تے اس واری اتنے پیسے پہ لگتے ہیں. میں سین کر دیتے ہیں, پیسے لکھ دیتے ہیں. صبح بینکوں پیسے کਢا تے چل حج دی تیاری. بابا کہندا میرے نا انگ انگ دعاواں پیا دیندا سی. مینوں یاد ہی نہیں با میں کی دعاواں پیا دینا. جو پہ آندی ہے میں انہوں پیا دینا. تے وہ دی بیوی میرے ول ویکھ کے کہندی ہے بابا تیری بیوی جوندی ہے؟ تے میں آکھیا جوندی ہے. تے وہ اپنے خامد نو کہندی ہے ایک چیک ہور لکھ, یہ تیری طرفوں حج کرے گا, یہ بیوی میری طرفوں حج کرے گی. اور جدوں وہ بلان نا تو پھر لاک ڈاؤن نہیں دیکھے جاتے. جدوں وہ بلان نا پھر دولتاں نہیں دیکھے جاتے. اور کئی دولتاں والے رہ جاندے نے تے غریباں نو مصطفیٰ نظارے دے دیتے ہیں. پر غریب کوئی مخلص بھی ہوئے نا
ادھی راتی اٹھ کے تہجد دے نفل پڑھ کے مدینے ول منہ کر کے کہندا تے ہووے نا وچھوڑے دے میں صدمے روز جھلا یا رسول اللہ کراں میں تیریاں دن رات گلا یا رسول اللہ کراں میں تیریاں دن رات گلا یا رسول اللہ کراں میں تیریاں دن رات گلا یا رسول اللہ ہوائے وقتیے لے جا مدینے اتھرو میرے تے آکھی اور کی میں نظر گھلا یا رسول اللہ عاشقاں دا نا اپنا مزاج ہوتا ہے ایک عاشق نا بڑی پیاری دی آرزو ہے اللہ اکبر کبیرہ یا رسول اللہ مینوں نا تسی بلا لو ایک باری اپنے شہر کہندا ہے آساں اکھیاں نو درشن دیاں رہندیاں میرے لب تے دعاواں مدینے دیاں آسا اکھیاں نو درشن دیاں رہندیاں میرے لب تے دعاواں مدینے دیاں دل مدینہ مدینہ پکارے میرا ویکھاں جا کے فضاواں مدینے دیاں مفتی صاحب فرماندے نے میں مدینہ پاک حاضر ہویا فرماندے نا اتنے میں دکان تے گیا کچھ کتاباں خریدیاں تو پارکر پین نواں نواں آیا سی تو میں ایک پین دیکھیا مینوں پسند بڑا آیا قیمت پوچھی تو میرے کو ادھے ادھے پیسے بھی نہیں سن جب پیسے پورے نہیں تو کی بحث کرنی فرماندے نے بڑا پسند میں چھوڑ کے آ گیا پر میں مڑ مڑ کے انہوں ویکھدا رہا پین بڑا سونا ہے قرآن کی تفسیر پہ لکھدا ہے تو پین بھی تو سونا ہونا چاہیے نا فرماندے نے میں گھر آ گیا جتنے ڈیرا سی اتنے آ گیا رات پئی میں سو گیا تہجد دے وقت اٹھیا نفل پڑھے پھر میں فجر کی نماز واسطے مسجد نبوی چ آ گیا ریاض الجنہ وچ بیٹھا سا درود پیا پڑھدا سا کہ کسے نے نا میرے کول ہو جیا بیٹھ کے پوچھیا کہ آمد یار تیرا نا ہے فرماندے نے میں اکھ کھول کے ویکھیا تے کوئی دکاندار جی دی دکان تے نا میں پین دیکھیا سی میں کہا ہاں میرا نام آمد یار ہے انہیں جیب چو پین نکالیا تے پیک کیتا سی کہندا ہے اے رکھ لے فرماندے نے میں آخیا میرے کول پیسے نہیں اسی وجہ تو چھوڑ کے آ گیا تھا کہندا منگے کس نے تو دکان تے نہیں نا کھلوتا تو مسجد بیٹھا میں پیا دینا رکھ لے میں کہا بھائی میں اس طرح کس طرح رکھ سکتا ہے کہنے لگا حضرت بس رکھ لو میں کیا وجہ کہندا مینوں نہیں پتا تہاڈا مرتبہ کی مدت ہو گئی ہے مدینے رہنے کئی باری دعاواں کیتیاں نے زیارت دی اج تک مینوں حضور دی زیارت نصیب نہیں سی ہوئی اج تیرے پیچھے مینوں مصطفیٰ نے اپنا دیدار کرایا میں راتی سوتا تے مینوں حضور خواب بھی آئے نے تے فرمایا کل تیری دکان تے میرا ایک غلام احمد یار آیا سی انہوں پین بڑا پسند ہے وہ کول پیسے کوئی نہیں منگتا میرا مدینے او خالی ٹر جائے تے گل مینوں چنگی نہیں لگتی میرے دروازے تو سائل خالی نہیں جانا چاہیے منگتا خالی نہیں جانا چاہیے تو پین نکال
کہ فجر دے وقت تینوں ریاض الجنہ وچ بیٹھا ملے گا. یہ پین اپنی طرفوں نہیں دینا، انہوں میری طرفوں تحفہ دینے. مولانا کہندے نے انہیں پین مینوں دتا وہ چلا گیا، میں پین چم کے اکھاں تے لایا، میں دل والی جگہ تے قمیض نہ لگا لیا، میں کھڑا ہو گیا، مسجد بھری ہے، میں کملی والے دے روزے ول ویکھ کے آکھیا صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا یا بڑے بڑے نواب، بڑے بڑے ملک، بڑے بڑے چودھری تے بڑے بڑے راجہ مر گئے، اولاد موجود ہے انہاں دا عرس نہیں ہوندا، اولاد موجود ہے انہاں دا ذکر نہیں ہوندا. آخر وجہ کی ہے فیض احمد اویسی دا ذکر کیوں پیا ہوندا ہے؟ وجہ کی ہے حضرت احمد دین دا عرس کیوں پیا ہوندا ہے؟ منظور احمد فیضی دا نام کیوں لتا جاندا ہے؟ داتا دا عرس کیوں ہوندا ہے؟ صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ. بندہ جب مخلص ہو گئے نا پھر کام چل جاتا ہے. میں ایک بات دسنا چاہنا جنہ بھی اخلاص ہوتا ہے نا، یہ بات میں نے خود علامہ رضوی کی زبان کو سنی. فرماندے نے پہلی دفعہ مینوں جدوں پکڑیا گیا نا تو میں ویل چیئر تے بیٹھا سا تیسری منزل تے مینوں تھپڑ ماریا گیا، میں ہنس پیا. نیچے گرایا گیا، میں ہنس پیا. مینوں کسیٹ کے نیچی منزل تے لے آیا گیا، میں ہنس پیا. چک کے گڈی بھی سٹ کے تھپڑ ماریا، میں پھر ہنس پیا. وہ جڑا مار رہا سی نا کہندا پاگل ہو گئے، مار دے پے تے تو ہسدا پے ہے. میں کیا پاگل نہیں، گل ہو رہی. کہن لگا ہور کی گل؟ میں کیا ہسدا تاں پیا تو بھی کسے دی نوکری پیا کردا تے میں بھی کسے دی نوکری پیا کردا. تو بھی کسے دا کم پیا کردا تے میں بھی کسے دا کم پیا کردا. جدی نوکری تو پیا کردا او تینوں ویکھدا نہیں پیا، تے جدی ختم نبوت تے پیرا میں پیا دینا اودیاں نظراں میرے اوتے لگیاں ہویاں نے تے میں ماراں کھا کے ہس کے پیا دسدا سونیاں فکر نہ کری کٹ جاواں گا، غداری نہیں کراں گا. جدوں بندہ مخلص ہو جائے نا، جدوں اخلاص آ جائے تو پھر مصطفیٰ کرم کر دیندے نے. صدر پاکستان مر جائے تو خیراتی ادارہ کفن بھی دے تے خیراتی ادارہ غسل بھی دے. کیوں؟ انہیں ممتاز قادری دے پھانسی نامے تے دستخط کیتے سن، صدر نو کندھا دین والا کوئی نہیں ملیا. آخر کی وجہ کہ معذور دے جنازے تے 1.5 کروڑ بندہ پہنچیا ہے. وجہ کی ہے صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ، جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ. بارک اللہ، اللہ برکت. ہوں کسی اخلاص کا تقاضا ہے کہ تسی دین واسطے مخلص ہو جاؤ. کیا تسی اپنے گھر کے اندر بیٹھ کے کبھی غور کرتے ہو کہ میرے گھر میں نظام کس کا چل رہا ہے؟ قرآن کریم کی فرماندا ہے، اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے وما آتاکم الرسول فخذوہ، میرا محبوب جو دیوے انہوں لینا ہے. وما نہاکم عنہ فانتہوا، جدے تو منع کرے اس کو رک جانا. ایک قرآن ہے، میں حدیث نہیں پڑھ رہا، رب دا فرمان ہے. لینا وہ ہے جو یار نے دینا ہے، رکنا اس تو ہے جس تو حضور منع کرن. آسان کر کے سمجھا رہے ہیں. یار آکھے ادھر نہیں جانا تے نہیں جانا، ادھر سونے دے پہاڑ نے تاں بھی نہیں جانا، ادھر چاندی دیاں وادیاں نے تاں بھی نہیں جانا، ادھر ڈالر تے پاؤنڈ دے ڈھیر لگے نے تے ریال پے ہوئے نے، تو ادھر نہیں جانا. تینوں ایران تو پیسہ پیا ملدا تو ادھر نہیں جانا. تے یہ یار آکھے ادھر جانا ہے، پھر تینوں تیر روندی چھڑنی پوے پھر بھی جانا ہے.
پھر تینوں 3 دن پیاسے کٹنے پین پھر بھی جانا ہے، جے تینوں بچے ذبح کرانے پین پھر بھی جانا ہے، تینوں خنجر تھلے سجدہ کرنا پوے، نیزے تے قرآن پڑھنا پوے، راہ اوہی چلنا پوے گا جدھر یار دی مرضی ہوئے گی۔ اس نو ذرا اور آسان کر کے ایک حدیث محفل لگی ہے، صحابہ تشریف فرمانے، ایک سادہ جہا بندہ سوال کردا ہے، یا رسول اللہ مومن کون ہوندا ہے؟ اساں بھی کدی پیراں کولو سوال کیتا ہے مولویاں کولو کہ مومن کون ہوندا ہے؟ کیوں سانو پتہ ہے نا، بتہجد گزار بڈھا اگر غریب ہے تے انہوں سٹیج تے کسے مومن نہیں کہنا، تے جڑا تازہ داڑھی من کے آیا خالی 500 دا نوٹ دے دے وہ پکا مومن ہے۔ اتھے تے نقیب اور خطیب بھی ویکھدے نے بجے دے ہاتھ بھی نوٹ دی دتھی ہوئے تے نعت خان بھی پھر پوچھ دے نے نہ کی اگلا شعر ہی دے نہ کرنا ہے۔ بڑی معذرت دے نال ساڈا مزاج بنیا ہویا ہے نا، سٹیج ہوتی اساں کدی داڑھی والے غریب نو عزت دیتی؟ میرے کول جمعے تے ایک دوست آئی کہنے لگے جی محفل دا ٹائم دیو، میں ٹائم دیتا، کہندے نے صدارت کس دی کرائیے؟ میں کہا میری مرضی نال کرائیں گا، کہندا جو آکھو گے بلاواں گا۔ میں کہا تو گراں جا تے اگلے جمعے تے آ کے میں دسیں با تیرے گراں کوئی بندہ تہجد بھی پڑھدا ہے؟ وہ اگلے جمعے آیا کہنے لگا جی ساڈے گراں ایک ہی بابا تہجد پڑھدا ہے، موچی ہے، وہ تہجد پڑھدا ہے۔ میں کیا وہ صدارت رکھ دے؟ کہنے لگا مولوی جی موچی دی صدارت رکھی تے گراں ناراض ہو جائے گا۔ میں کیا اللہ دی قسم کملی والا راضی ہو جائے گا۔ وہ کدی سٹیج تے انہوں تے پا نہ جڑا درود بھی پڑھدا ہوئے، کدی انہوں بھی سٹیج تے پا نہ جڑا تہجد تے سجدے بھی ادا کردا ہوئے۔ تو عزت انہوں دیو جو دین والا ہے۔ تو اساں پوچھی کدی نہیں کیوں؟ نوٹ سب تو بڑا ایمان دا سرٹیفکیٹ لے کے دیندا۔ اتنے تے اسمبلی وچ کھلو کے بھی کرسی بچان واسطے پیر صاحب کہندے نے شرابی بھی عاشق ہے۔ جدوں ایسے حالات ہو جان تو میرے بھائیو پھر ایمان دا پتہ نہیں چلدا با مومن کیڑا ہے تے منافق کیڑا ہے۔ تو خیر میں عرض کر رہا سا، صحابی نے پوچھیا یا رسول اللہ مومن کون ہوندا ہے؟ اس تو آسان سمجھان والا حال ہی کوئی نہیں جو حضور نے سمجھایا۔ کملی والے نے سمجھایا مومن کون ہے۔ حضور نے فرمایا مومن اس اٹھ دی طرح جنوں نتھ پئی ہوئے تے رسی مالک نے پھدی ہوئے۔ مومن اس اونٹ دی طرح جنوں نکیل پئیے اور رسی مالک نے پکڑیے۔ تہاڈا علاقہ اونٹاں والا علاقہ ہے، جانور تساں نے رکھے نے، تسی اپنے دیہاتاں وچ جانور رکھے نے، اونٹ ہوئے، داند ہوئے، سڈا ہوئے، مجھ ہوئے، جتنا مرضی کوئی اتھرا جانور کیوں نہ ہوئے، نتھ پہ جائے تے وہ دی مرضی ختم ہو جاندی ہے۔ جدوں نکیل پہ جائے نا وہ دی مرضی ختم، پھر ادھر چلنا پوے گا جدھر مالک چلائے گا، اتھے رکنا پوے گا جتھے مالک روکے گا، اتھے بیٹھنا پوے گا جتھے مالک بٹھائے گا۔ حضور فرماندے نے مومن اس اٹھ دی طرح جنوں نکیل پئی ہوئے تے رسی مالک نے پکڑی ہوئے۔ کی مطلب مومن وہ ہوئے گا جنوں نکیل شریعت دی پئی ہوئے گی، رسی محمد کریم دے ہاتھ وچ ہوئے گی، پھر اپنے گھر بھی بیٹھا مرضی اودے نہیں چلے گی، مرضی محمد مصطفیٰ دی چلے گی۔